السلام علیکم سنگت آج چیک کرو جناب ان ڈرائیو دے کرائے چیک کرو سنگت 15 کلومیٹر دا 1000 روپیہ تلے جناب 14 کلومیٹر دا جناب 900 روپیہ تلے جناب 13 کلومیٹر 13.9 مطلب 14 کلومیٹر دا جناب 800 روپیہ چیک کرو آج عید دا دوجا دیہاڑ ہے جناب تے ٹائم تھی کہ جناب 11:58 رات دے 12:05 جناب تے سنگت کرایہ چیک کرو ذرا میں ہوں اتنا اپنے علاقے چ آیا کھڑا رائڈ چ آیا جناب آخری تے رائڈ چ آیا جناب میں ٹاؤن شپ آ لائیے 14.5 کلومیٹر سفر ہے جناب تے کرایہ آج 983 روپے سنگت 1000 روپے انہوں نے میرے کو دیتا ہے تے کمیشن کٹ کے جناب 861 روپے مطلب 20 روپے انہوں زیادہ دیتے میرے کو مطلب 880 روپے تے 120 روپے مطلب کمیشن ہوتا نا 1000 کا ایک کرایہ جناب پہلی رائڈ جناب میں چاہیے کتنے بجے 8 رائڈاں کی دن سنگا تھا 8:07 تے پہلی رائڈ چاہیے میں راتی تقریباً عشاء ٹائم 8:07 تے پہلی چاہیے 8:27 تے دوجی چاہیے 8:47 تے تیجی چاہیے جناب 9:22 تے آخری رائڈ جناب لائیے 11:52 تے ہن 59 تھی کہ جتھے میں کھڑا رہا تے آخری رائڈ جناب 11:52 تے لائیے سنگت اج بھی 4 گھنٹے گڈی چلائیے تے الحمدللہ اج بھی مزدوری ٹھیک تھی گئی جناب السلام علیکم میں جی محمد نعیم تو سارے پہ یوٹیوب چینل ملک نعیم 326 جی تو سنگت چینل کو سبسکرائب کرو بات کرنے پہ آئی دی ویڈیو شروع سنگت آج عید دا دوجا دہاڑ ہے جناب آج جناب دوجا دہاڑ عید دا تقریباً ٹائم تھی کہ جناب 7:45 دا تے راتی 7:45 دا ٹائم تھی کہ جناب نکل دے پہ کام تے اللہ خیر کرے میں خرچہ شارہ بڑھواؤں تے کام تے نکل دے پہ اللہ خیر کرے تھی لیٹ گیا سڈے بیری ٹاؤن والی سائڈ تے اس تو اگاں ایک دوست راندے انہوں کو گیا سا جناب تے بات ہنے پہنچے ہیں تھوڑی دیر پہلے میں چلو کوئی خرچہ پانی بناؤں تے 7:45 دا ٹائم تھی نا بھی نکل دے پہ کام تے اللہ خیر کرے تے سارا حال حوال لے سو انشاءاللہ سنگت کو آج کل تے کام ماشاءاللہ کام بہت اچھا ہے آج بھی کام اچھا لگتا پہ دے دیں چیک کریں سارا حال حوال لے سو سنگت کو انشاءاللہ نہ رہا سو سنگت ویڈیو پوری دیکھ سو ہاں جی ہوں بکنگ جو آ ونجے جڑا اور کالا کھڑے رستہ ہے بندہ کھڑا ہے رستہ نہ آدھے رستہ چھوڑیا گڈے نے اگلی سائڈ پہلے اپنا چھک ونجے جڑے کو کھڑے تھے انہاں کو چاہتے ہو نا جی سائڈ تک پیچھے کر ایتھے ہوں عید کر کے تھوڑا رش ہے باقی لینے تے کوئی کھڑے رہنے بس کوئی 10-15 20 گڈیاں فہیم گر جاؤ گے خطرناک چیز دکھاؤ چار 15 گڈیاں ایتھے کھڑی جی تو سنگت آ گئے جناب سکرین تے سنگت گڈی چلیے 52 کلومیٹر 8 رائٹاں کی تے ویسے 60 کلومیٹر چلیے اتھا 52 کلومیٹر ہے 52 کلومیٹر دا جناب ارننگ 4130 روپے دی تے 8 رائٹاں تے کل دی جناب بھائی 9 رائٹاں ہن تے کل 70 کلومیٹر گڈی چلیے تے 4346 روپے دا کل دا کام ہوئی تے آج دا کام ماشاءاللہ 52 کلومیٹر مطلب 60 کلومیٹر گڈی چلیے تے 68 روپے پر کلومیٹر 68-69 روپے
تے جناب گڈی چلی ہے 60 کلو 60 تقسیم جناب بھی 3 کلو جناب گیس کھا دے گڈی ضرب 350 1050 روپے تو سنگت گیس ہے اج سنگت کم اج 4130 روپے دا کیتے کمیشن کاٹ کے جناب 3619 روپے 3619 روپے تے جمع جناب اج پیسے اج زیادہ ملن جناب 300 روپے ایکسٹرا ملے اج 3919 روپے جناب گیس دن 1050 روپے اے سنگت بچت 4 گھنٹے دی الحمدللہ اج سونی بچت تھی گئی 4 گھنٹے دی الحمدللہ